أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے حد و حساب درود و سلام امام کائنات جناب محمد رسول اللہ فداہ ابی و امی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. میرے انتہائی واجب الاحترام سامعین و سامعات حضرات، تسی معاشرے دے اندر دیکھتے ہو کہ سچے انسان نو جھوٹا کیا جاندا ہے، حق بات کرنے والے نو نازیبا الفاظ دے نال یاد کیتا جاندا ہے. یعنی حق والیاں دے اُتے طرح طرح دیاں آزمائشاں نازل ہوندیاں نے. اس دی وجہ کیا ہے؟ اج دا موضوع انتہائی اہمیت حامل موضوع ہے، کیونکہ ساری کائنات دے اندر، ساری مخلوقات دے اندر رب العالمین نے آمنہ دے لال علیہ السلام نو اعلیٰ عرفہ اولا مقام دے نال ہم کنار فرمایا ہے. اور ایسے محبوب پیغمبر علیہ السلام دی گستاخی توہین، آپ دی حرمت دی پامالی کرن دیاں ناکام کوششاں کیتیاں جاندیاں نے. بالخصوص یہود و نصارہ اپنے خبث باطن دا اظہار کرتے ہیں، حسد اور عداوت دی اگ دے اندر جلدے نے. عالم اسلام دے اتفاق نہ ہون دی وجہ کر کے مسلمانہ دے حکمرانہ دے اندر او جرت دلیری بہادری نہ ہون دی وجہ کر کے یہ سلسلہ بڑھتا جا رہا ہے، حتیٰ کہ گائے دا پجاری، بتاں نو پوجنے والا ہندو بھی کائنات دے سردار نبی علیہ السلام دی شان اقدس دے اندر بد زبانی تے اتر آیا ہے. اس موضوع کو سمجھن تو پہلا
ابتدا دے اندر جو میں باتاں احباب کرام دے گوش گزار کرنا چاہنا انہوں سمجھنا بے حد ضروری ہے۔ اتباع ابلیس جدو انسان شیطان دی پیروی کرتا ہے، شیطان دے آکھے لگتا ہے، نتیجہ تن انسان دا دماغ معوف ہو جاتا ہے۔ پھر سمجھو، جدو انسان شیطان دی بات دے پیچھے چلتا ہے، نتیجہ تن انسان دا دماغ جو ہے وہ معوف ہو جاتا ہے، کام کرنا چھڑ جاتا ہے، درست نہیں سوچتا، الٹ سوچتا ہے، غلط سوچتا ہے، نتیجہ تن انسان نو ہدایت گمراہی نظر آتی ہے، حق نو انسان باطل سمجھ بیٹھتا ہے اور باطل نو حق کہنا شروع کر دیتا ہے، خیر نو شر اور شر نو خیر تصور کرن لگ پیندا ہے، جھوٹ نو سچ اور سچ نو جھوٹ کہن لگ پیندا ہے، حق والیاں نو حق دی تبلیغ کرن والیاں نو نازیبا الفاظ دے نال یاد کرنا شروع کر دیندا ہے، نتیجہ تن سچیاں نو جھوٹا، ہدایت والیاں نو گمراہ کہنا شروع کر دیتا ہے۔ ایک ہی وجہ ہے کہ ہر دور دے اندر حق والیاں نو جھٹلایا گیا، عقیدہ توحید دی دعوت دین والیاں نو طرح طرح دیاں تکلیفاں دتیاں گئیاں، ساحر آکھیا گیا، مجنون کیا گیا، جادوگر آکھیا گیا، پاگل تے دیوانہ ایکھو جائے نازیبا گرے ہوئے الفاظ آکھے گئے، کیونکہ شیطان نے دماغ معوف کر دیتا ہے، حق نو اس نے باطل سمجھنا ہے۔ اس کائنات دے اندر سب تو عظیم ترین مخلوق انسانی ہے، اور مخلوق انسانی دے اندر عظیم ترین ہستیاں انبیاء کرام دی ہستیاں نے، اور انبیاء کرام دے اندر میرے تساں دے راہبر و رہنما سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے۔ دنیا کائنات دے اندر کوئی پیغمبر ایسا نہیں آیا، کوئی ایسا نبی رسول دنیا دے اندر نہیں آیا جس نبی رسول اور پیغمبر دی مخالفت نہیں کی گئی، اس نو جھٹلایا نہیں گیا، اس نے متعلق نازیبا الفاظ نہیں استعمال کیتے گئے، ہر نبی نو تنگ کیتا گیا، انبیاء تو ود کے حق والا کون ہو سکتا ہے، پیغمبر تو ود کے سچی بات کرنے والا کون ہو سکتا ہے، ایک نبی تو بڑھ کے رب کائنات دی وحدانیت دے واسطے دعوت دینے والا اور کون ہو سکتا ہے، اس کے باوجود انبیاء کرام نو مجنون بھی کیا گیا، ساحر بھی کیا گیا، پاگل بھی کیا گیا، معاذ اللہ ثم معاذ اللہ،
ہر طرح دے نال تنگ کیتا گیا. لہذا پریشان انسان ایک گل سوچ کے ہو جاتا ہے یار ہوتا کی پیا. ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ حسین، سب تو زیادہ فتین، سب تو زیادہ ذہین، سب تو زیادہ عظیم، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم میں بالا ہمارے نبی ہے. مگر معاشرے چ ہوندا کی پیا ہے؟ ساڈے محبوب پیغمبر نے انہوں نے آخیا کی ہے؟ کیوں توہین کرتے ہیں؟ توہین دی وجہ کہ پیغمبر علیہ السلام لوگوں اللہ دی وحدانیت دی تعلیم دیندے نے. مخالفت دی وجہ مخالفت کرنے والے نے حق نو باطل سمجھ لیا. آئیے ذرا اللہ دے قرآن دی تلاوت میں تواڈے سامنے بیان کرا اور میں مثالاں دیاں گا تانوں انبیاء دیا تاکہ اے مسئلہ تانوں سمجھ آ جائے کہ دنیا کے اندر یہ سلسلہ اج تو نہیں شروع تو چلتا آ رہا ہے. حضرت نوح علیہ السلام تو لے کے ہی معاملہ چل رہا. اللہ دا قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حوصلہ اللہ تعالیٰ نے قرآن حکیم کے اندر آیات نازل فرما کے دیتا ہے. اللہ اکبر کبیرہ. تسی بھی قرآن سنو گے تو انہوں یہ بات سمجھ آئے گی. گستاخی ہوندی کیوں ہے؟ وجہ کی ہے؟ اللہ ذوالجلال فرماتے ہیں وَلَقَدْ كُذِّبَتْ رُسُلٌ مِّن قَبْلِكَ فَصَبَرُوا عَلَىٰ مَا كُذِّبُوا وَأُوذُوا حَتَّىٰ أَتَاهُمْ نَصْرُنَا وَلَا مُبَدِّلَ لِكَلِمَاتِ اللَّهِ وَلَقَدْ جَاءَكَ مِن نَّبَإِ الْمُرْسَلِينَ. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تیرے تو پہلے کوئی پیغمبر ایسا نہیں آیا، کوئی رسول ایسا نہیں آیا جس کو جھٹلایا نہیں گیا، جتیاں مخالفتاں نہیں کیتیاں گئیاں، ہر پیغمبر کو جھٹلایا گیا. بدقسمت لوگاں نے ہر نبی دے نال استہزاء کیتا ہے. قرآن دا دوسرا مقام فرمایا وَلَقَدِ اسْتُهْزِئَ بِالرُّسُلِ مِن قَبْلِكَ. رسول دی جمع رسول، سارے رسول ان دے اندر آ گئے. وَلَقَدِ اسْتُهْزِئَ بِالرُّسُلِ مِن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ. ہر پیغمبر کے نال مذاق کیتا گیا ہے. لہذا میرے محبوب پیغمبر علیہ السلام سونے تینوں پریشان ہوندیاں ضرورت کوئی نہیں، تینوں دل دے اندر تنگی محسوس کرن دیاں ضرورت نہیں. اصل دے اندر تینوں نہیں جھٹلاندے، اے ظالم اللہ دیاں ایتاں نوں جھٹلاندے نے. اللہ اللہ. میں چند ایک مثالہ اشارتاً عرض کر دیا. تبلیغ دیکھو کیسی، مخالفت دیکھو کیسی. حق سمجھ آندا پیا، حق واضح ہوندا ہے، لیکن الفاظ دیکھنا ذرا تسی اندازہ کریا جے کہ پیغمبران دی توہین کس طریقے نال کیتی جاندی رہی. معاذ اللہ ثم معاذ اللہ. اللہ فرماندے نے لقد ارسلنا نوحا الی قومه فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ انی
عظیم۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم نو کہندے نے یا قوم اے میری قوم والو اعبد اللہ، عبادت صرف اللہ رب العالمین دی کرنی ہے، کیونکہ اللہ دے علاوہ کوئی معبود نہیں، اللہ تعالیٰ دے سوا کوئی مشکل کشا حاجت روا نہیں، کوئی ما فوق الاسباب سنن دیا طاقت نہیں رکھدا، ما فوق الاسباب مددگاری نہیں کر سکدا، کسے دی مدد نہیں کر سکدا۔ مینوں ڈر آندا ہے کتے تسی شرک دی وجہ کر کے کل قیامت والے دن اللہ رب العالمین دی عدالت قابو نہ آ جاؤ۔ ہمدردیاں دیکھو کیسیاں ہمدردیاں، تے قوم والے نے جواب کی دیتا۔ حضرت نوح علیہ السلام کی کہہ رہے ہیں اعبد اللہ، عبادت اللہ دی کرنی۔ کیسی خوبصورت بات ہے بھئی، خالق اللہ ہے، مالک اللہ ہے، بنانے والا اللہ ہے، روزی دینے والا اللہ ہے، تے حق بھی اودا ہی بنتا ہے کہ عبادت صرف ہوندی کیتی جائے، سیدھی جی بات ہے۔ اور اگلی بات ہمدردی، انی اخاف علیکم عذاب یوم عظیم، کہ قیامت دا دن بڑا سخت دن ہے، قیامت دیاں ہول ناکیاں، اللہ اکبر، مینو ڈر آندا ہے کہ تسی قیامت نو قابو نہ آ جاؤ۔ ہمدردی تے جواب کی ملیا؟ قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين۔ اے نو گل سن، ساڈے ایویں تو کن نہ کھا، تو تے بندہ ہی گمراہ ہے۔ استغفر اللہ۔ قوم والیاں نے پیغمبر نو کی آکھیا انا لنراک فی ضلال مبین، تیری گل کیویں منی ہے؟ تے جناب نوح علیہ السلام نے آکھیا یا قوم لیس بی ضلالۃ، لوگو اے میری قوم والو میں گمراہ نہیں جے، ولکنی رسول من رب العالمین، میں تے اللہ رب العالمین دا پیغمبر ہاں، تہاڈی رشد و ہدایت دے واسطے آیا ہاں، میں تے تہاڈی خیر خائی دا انتظام کر رہا ہاں، تبلیغ کر رہا ہاں، تہانوں راہ راست دے پاسے دعوت دے رہا ہاں، تہانوں اللہ رب العالمین دے پاسے بلا رہا ہاں، مگر قوم والے ٹس تو مس نہیں ہوندے، کہن لگے اے نو گل اصل دے اندر انا لنراک فی ضلال مبین۔ اور دوسری بات ہے کہ جے تو ہدایت یافتہ ہوندا اسی تینوں ہدایت والا ماننے ہی نہیں۔ استغفر اللہ۔ حالانکہ بے ہدایت خود نے، میں شروع جو بات کی ہے نا، جدو انسان شیطان دے پیچھے چلتا ہے نا، تو شیطان سب تو پہلے ان کا دماغ معاف کرتا ہے، وہ پھر حق نو باطل سمجھتا ہے، ہدایت والے نو گمراہ سمجھتا ہے۔ وہ کہنے لگے نو ہدایت والے تے اسی ہاں، تو تے گمراہ ہے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ انا للہ و انا الیہ راجعون۔ اور دلیل کی دیتی، کہنے لگے اگر تو ہدایت والا انسان ہوندا تے پھر وڈے وڈیرے لوگ تیری بات دے اتے عمل کر دے، سردار قسم دے لوگ تیری بات لبے کہندے، وما نراک اتبعک الا الذین هم اراذلنا بادی الرأی وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين۔
کہنے لگے تیری کسے دولتمند بندے نے گل منی ہے، کسے سردار نے وڈیرے نے تیری کو گل منی، آ جا کے تیری گل منی تے ساڈے کمی لوگاں نے، ساڈے غلاماں نے، ساڈے نوکراں تے چاکراں نے تیری گل منی ہے۔ اگر تو ہدایت یافتہ ہوندا تے دولت مند تیری گل مند۔ استغفر اللہ، کیسی عجیب سی بات ہے۔ اللہ اکبر۔ حضرت نوح علیہ السلام دی توہین کی جا رہی ہے، گستاخی کی جا رہی ہے۔ اللہ تعالیٰ نے پانی دا عذاب بھیج کے نہ سارے نو تباہ و برباد کر دیتا، بچے تے جناب نوح علیہ السلام اور اس پیغمبر دی بات نو تسلیم کرنے والے اللہ دے عذاب تو محفوظ ہوئے، باقی سارے رگڑے گئے۔ کہنے لگے سچے اسیاں، تو جھوٹا ہے، ہدایت یافتہ اسیاں، تو گمراہ ہے۔ لا حول ولا قوت الا باللہ، الیاذ باللہ، استغفر اللہ۔ لو جی ایک اور پیغمبر دی مثال، حضرت صالح علیہ السلام دی مثال۔ بات آنی ہے کائنات دے سردار نبی علیہ السلام تے۔ میں تانوں دس رہا کہ ہر پیغمبر دی توہین ہوئی، گستاخی ہوئی، لیکن پیغمبران نے اپنا مشن نہیں چھڑیا۔ اچھا ساڈے معاشرے دے اندر بھی اسی بڑی جلدی گھبرا جانے ہیں، بڑی جلدی گھبرا جانے ہیں۔ گھبرانے کیوں آ؟ قاری صاحب، انکل جی، ماموں، امی، میں سچا، مینوں انہیں جھٹلا دیتا ہے، میں نہیں برداشت کرنا، میں حق تے مینوں جھٹلا دیتا ہے، میں تھو برداشت نہیں ہونا، میں ایٹ دا جواب پتھر نال دیاں گا۔ لیکن ذرا غور کرو، حوصلہ، صبر و تحمل، ذرا سوچو تے صحیح، پیغمبر تو ود کے تے کوئی عظیم نہیں نہ ہوندا، مگر پیغمبر دے نال رویے دیکھو کیسے۔ اللہ انہاں پھر بھی سمجھایا، دل نہیں چھڑیا، گھبراہٹ دا شکار نہیں ہوئے۔ سیدنا جناب صالح علیہ الصلوۃ و حضرت ہود علیہ الصلوۃ والسلام دی مثال، وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مُفْتَرُونَ۔ حضرت ہود علیہ السلام نے قوم کو سمجھایا کہ قوم والیاں نے اگو جواب کی دیتا، سن کے حیرانی ہو جاؤ گے۔ کہنے لگے اے ہود گل سن لے، اِنَّا لَنَرَاكَ فِي سَفَاهَةٍ، تو تے بندہ ہی بے وقوف۔ استغفر اللہ، استغفر اللہ۔ قرآن دی آیات دے اِنَّا لَنَرَاكَ فِي سَفَاهَةٍ وَإِنَّا لَنَظُنُّكَ مِنَ الْكَاذِبِينَ۔ تو بے وقوف بھی ہے تے ہے بھی جھوٹا ہے، معاذ اللہ ثم معاذ اللہ۔ تے حضرت ہود علیہ السلام نے جواب کی دیتا، یا قوم لیس بی سفاہۃ، اے میری قوم والو میں بے وقوف نہیں دے، ولکنی رسول من رب العالمین، میں تے اللہ دا پیغمبر ہاں، میں تانوں سمجھان واسطے آیا ہاں۔ جڑا رب دا پیغمبر ہوندا ہے او گمراہ نہیں جے ہوندا، جڑا رب دا پیغمبر ہوندا ہے او بے وقوف نہیں جے ہوندا۔ مگر قوم والے بڑیاں بدتمیزیاں کردے نے، کہندے نے وما نحن بتارکی آلہتنا عن قولک وما نحن لک بمؤمنین۔ اے ہود اسی تیری گل نو
تیرے پیچھے لگ کے اسی اپنے مصروفیات اپنے معاملات نہیں ہو چلانے. ان نقول الا تراک بعض آلہتنا بسوء. اے ہو تو تائیں خودیاں گلا کرنا ساڈے معبوداں دے وچوں کسے معبود نے تیرا دماغ ہی خراب کر دیتا ہے. لا حول ولا قوت الا باللہ. گستاخی ہو رہی ہے پیغمبران دی شروع تو لے کے. ان نقول الا تراک بعض آلہتنا بسوء. کہ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام نے آکھیا انی اشہد اللہ واشہد انی بریء مما تشرکون. تسی بھی گواہ ہو جاؤ میں بھی گواہ ہاں جڑا تسی شرک کرتے ہو میں بیزاری دا اعلان کرنا. حضرت صالح علیہ السلام میں بات رو مختصر کرا. حضرت صالح علیہ السلام نے ہر نبی نے اللہ دی وحدانیت دا پیغام دیتا اور بڑیاں بڑیاں خوبصورت باتاں کیتیاں. جناب صالح علیہ السلام دی قوم کہنے لگی قالوا انما انت من المسحرین. اے صالح جا اپنا کم کر تیرا دماغ ہی نہیں کم کردا تیرے اوتے تے جادو ہے تا تو ایہو جیاں گلاں کرنا. استغفر اللہ. حضرت شعیب علیہ السلام دی بات آئی قوم والے کہنے لگے اصلاتک تأمرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید. شعیب یار تو کیا خودیاں گلا کرنا ہے. آج جڑی تو نماز پڑھنا ہے اے نماز تینوں اے حکم کر دیے کہ سانو تنگ کرنا شروع کر دے. اسی تیرے پیچھے لگ کے اسی اپنے معبوداں دی عبادت چھڑ دئیے تیرے پیچھے لگ کے اوے کاروبار کریے جویں تو چاہنا ہے تیرے پیچھے لگ کے تیرا قانون اسی اپنے اتے لاگو کریے. جا تیری اسی گل نہیں مننی اسی آزاد ہاں اسی جو مرضی جس طرح چاہیے کاروبار کریے اسی تیری گل نہیں مننی. نماز دا تانا اتے بچے خاموش رہے. نماز دا تانا قوم والے نے دیتا تے پھر جدو رب العالمین دا عذاب آیا بیک وقت 3 طرح دا عذاب آیا. استغفر اللہ. بڑی گرمی. اہل مدین نے ویکھیا کہ بدل دا ٹکڑا آیا ہے. لوگوں نے بدل دے ٹکڑے دے چھاں سائے دے تھلے گئے. بڑی ٹھنڈک محسوس ہوئی. سارا نو بلایا کہ آ جاؤ بڑی ٹھنڈ ہے. جس وقت سارے نبی دے گستاخ اس بدل دے سائے تے پہنچے بدل دے وچوں اللہ رب العالمین نے اگ برسانی شروع کر دی تھی. اور جس زمین تے کھڑے سن زمین نو اللہ نے حکم دیتا کہ تو حرکت پیدا کر لے تیرے اندر حرکت آ جائے. اللہ دے حکم دے نال زمین چے زلزلہ شروع ہو گیا. فضا نو رب نے حکم دیتا کہ چیخ. فضا چے چیخ آ گئی. فضا چے چیخ زمین چے زلزلہ آسمان تو اگ. اللہ نے انہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا. حرام کمائی رزق حرام. دعوت کتنی خوبصورت ہے کتنی اچھی بات ہے. وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ. ناپ تول چے کمی نہ کیتا کرو بھائی اللہ ناراض ہوتا ہے. چل شعیب اپنا کام کر. تینوں کی لگے ساڑھے معاملات کے اندر دخل اندازی دینا تیری نماز تینوں یہ حکم کر دی. آج پاکستان دے حالات کیسے نے حالات. آلے مزید دیکھو گے اللہ اور اس دے رسول دے نال جنگ کرنے والے کبھی کامیاب نہیں ہوں گے. کبھی کامیاب نہیں ہوں گے. معیشت دا خانہ خراب ہوئے گا
بحالی ادو آئے گی جدو اللہ رب العالمین دے قانون دے مطابق معیشت چلاؤ گے، نظام معیشت اللہ دے قانون دے مطابق لاگو کرو گے، سود دا بیڑا غرق کرو گے، تبھی بحالی ہوئے گی، وگرنہ ساری کائنات جھوٹی ہو سکتی، رب دا کلام جھوٹا نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اسی طرح حضرت موسیٰ علیہ السلام دی مثال، جناب عیسیٰ علیہ السلام دی مثال، سیدنا جناب ابراہیم خلیل اللہ، اگلے جمعے جو انہوں دی سیرت انہوں دی ملت دے بارے تسی سنو گے انشاءاللہ۔ اور حضرت ابراہیم علیہ السلام دے نال توہین کس قدر کیتی گئی؟ باپ کہندا باپ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، زبان بند کر لے، بعض آ جائے ایسیاں گلاں کرن تو، وغرنہ تینوں میں سنسار کر دیاں گا، زمین کے اندر دفنا دیاں گا۔ اللہ اکبر۔ اے سلسلہ چلدا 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 آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پہنچے۔ توہین کیوں دی ہے؟ پیغمبر کہندہ ہے رب دی عبادت کرو، اس پر وہ توہین ہو رہی ہے۔ توہین کیوں ہوندی؟ پیغمبر کہندہ ہے کہ اللہ رب العالمین دے کولوں ڈر جاؤ، آخرت دے عذاب تو بچ جاؤ، جہنم دی اگ تو بچ جاؤ، معبودان باطلہ دی عبادت چھڑ کے مالک حقیقی دی عبادت شروع کر دو، آپس دے اندر متحد ہو جاؤ، متفق ہو جاؤ، اللہ دے دین دے اتے چلن والے بن جاؤ۔ کیسی خوبصورت باتاں ہیں، تے جواب تسی سن رہے ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا کے اندر تشریف لائے، اللہ ربیع الاول چ اللہ میری زندگی رکھے، تواڈی بھی زندگی رکھے، اللہ مینوں بھی صحت عطا فرمائے۔ انشاءاللہ تانوں میں ٹکا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت سناواں گا انشاءاللہ الرحمن، اوتھے تفصیل ہوئے گی۔ آپ کیسے حسین سن، کیسے عظیم انسان سن، کیسے ذہین و فطین سن، کیسے جسٹس سن، کیسے مجاہد سن، کیسے سیاح سن، کیسے قاری قرآن سن، کیسے امام سن، کیسے رہبر رہنما سن، کیسے ہادی کائنات سن، کیسے سن کہ رب نے آکھیا تو رحمت للعالمین ہے۔ اللہ اکبر۔ آقا دنیا کے اندر آئے، بچپنا گزریا، نوجوانی گزر رہی ہے، جوانی گزر رہی ہے، 40 سال دی عمر ہو گئی، سب محبت دا دم بھر رہے ہیں۔ میں عرض کر رہا ہوں گستاخی کس وجہ کر کے ہوتی ہے؟ اللہ رب العالمین نے فرمایا میرے محبوب ذرا ان کھل کے انہوں سمجھا دے، فَاصْدَعْ بِمَا تُؤْمَرْ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ إِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ۔ ذرا کھل کے تبلیغ کرنا انہوں، تیرے مخالفان اللہ فرماتے ہیں میں آپ نپٹ لواں گا، سنبھالاں گا، رب کہتے ہیں میں آپ سنبھالاں گا۔ إِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ۔ کوہ صفا واقعہ بڑا مشہور ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام پہاڑی تے کھڑے ہو گئے، آپ نے جناب آواز لگائی تے سارے اتے جمع ہو گئے، انہاں دے اندر آپ دا حقیقی چاچا جڑا اج دے اس وقت تک آئی دی تاریخ تک اپنے بھتیجے دے نال محبت کرنے والا، پیار کرنے والا، ایک لفظ کوئی بندہ ثابت کرے گا ابو لہب نے اعلان نبوت تو پہلے آپ دی مخالفت سے بولیا ہوئے، بھتیجا خوبصورت گلا کردا موتی رولدا، نبوت دا اعلان ہویا، آپ نے فرمایا کیسی بات کی تھی؟ آپ فرماتے ہیں حل وجدتمونی صادقا او
काज़िबा, पहले मैनू दसो मैनू सच्चा पाया जे या झूठा पाया जे। सारे ने आखिया कि शहजादे तेरी जबान चो निकले ते हक ही निकले, सच ही निकले, तेरा ते झूठ दे नाल ताल्लुक ही कोई नहीं। आपने फरमाया अगर मैं कह देवां इस पहाड़ दी पिछली जानब कोई लश्करे जर्रार आ रहा है, तुहाडे उत्ते हमला करन दी गरज दे नाल आ रहा है, ते सारे कह लगे असी मन जावांगे, असी दिलों तस्लीम कर लवांगे, क्योंकि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़बान दे विचों हक तो इलावा कोई निकलदा ही कोई नहीं। जदों आपने उन्हां दी ज़बानां दे विचों ये अल्फाज निकलवा ले ते हुण आका फरमान आ देखो मुखालफत शुरू होने लगी जे। क्यों गुस्ताखी शुरू हुई? तौहीन दी बुनियाद देखो किस बुनियाद पे तौहीन की गई। आप फरमाते ने कूलू ला इलाहा इल्लल्लाह, कह दो ला इलाहा इल्लल्लाह, अल्लाह के अलावा कोई मबूद नहीं, उनके तो इलावा कोई हाजत रवा नहीं, कोई गैबाना सुनन दिया ताकत नहीं रखता, असबाब तो बगैर कोई मदद करन दिया ताकत नहीं रखता। बस ये अल्फाज कहने ही सन। सक्का चाचा सक्का। अज की तारीख तक कोई मुखालफत साबित नहीं कोई कर सकता, कोई मुअर्रिख साबित नहीं कर सकता। आपने आख्या जुर्म की मेरे महबूब का ला इलाहा इल्लल्लाह, अस्तगफिर, ए जुर्म बन गया, काफरा के नजदीक जुर्म बन गया, मुशरिकीन के नजदीक जुर्म बन गया। ते अबू लाहब फौरन बोलिया जड़ा मोहब्बतां दे दम भरन वाला सी, सादक ते अमीन कहने वाला, मोहब्बतां दे जनाब ऐसे फरेरे लहराने वाला, फौरन कहंदा आंदा ओ भतीजे ओ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तेरे हाथ टूट जान, क्या तू सानू इस पारों इत्थे बुलाया सही? अस्तगफिरुल्लाह। मुखालफत शुरू हो गई, तौहीन शुरू हो गई। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इस अबू लहब बेईमान जालिम ने तौहीन की ते अल्लाह रब्बुल आलमीन अपने महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को तसल्लियां दित्तियां। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, तब्बत यदा अबी लहब व तब। इस अबू लहब बदबख्त दुए हाथ टूट जान। रब ने जवाब दिता है तब्बत यदा अबी लहब व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब। इस जालिम ने ना कम इदा माल आया, ना इहदी औलाद इहदे किसे काम आई, ना इहदी सरदारी चुदराहट इहदे किसे काम आई। वमरातु सयस्ला नारन ज़ात लहब। अल्लाह फरमाते ने इस बदबख्त नू दुनिया में भी मैं जलील करांगा ते आखिरत नू जहन्नम दी अग दा ईंधन बनावांगा। वमरातुहु हम्मालतल हतब। इहदी बीवी भी बदबख्त ऐसी औरत, इन्हें रस्सी नू अच्छी तरह बटिया होया अपने गले दे अंदर ही पाई रख दी सी। बाहरों कांटेदार झाड़ियां कट्ठियां करके लैके आंदी, मेरे महबूब पैगंबर दे रस्ते दे अंदर खलार देंदी ताकि मुहम्मद गुजरेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम, उन्होंने कांटे लगनगे ते जालिम आंदी है मैं खुशी
खुशियां मनावांगी। अस्तगफिरुल्लाह माज़ल्लाह सुम्मा माज़ल्लाह। हुण एने रस्सी अपने गले दे अंदर पाई हुई है ते लकड़ियां इन्हें अपने सिर ते रखियां हुई ने। एक पत्थर ते बैठ गई, वो जेड़ी गठड़ी सी इन्हें सिर तो थल्ले डिगी ते रस्सी इन्हें गले च आ गई। ऐसा घोटू आया इस बदबख्त औरत नू कि उस दिन वजह करके लुकमा अजल बन जाती है, वासले जहन्नम हो जाती है। आले चंद नहीं गुजरे ने मैं अपना गज़वा बदर नू भरा अबू जाल उथे जलील हो गया, तबाह बर्बाद हो गया, कत्ल हो गया, मुर्दार हो गया, वासले जहन्नम हो गया। एक ये सदमा, दूसरा शिकस्त दा सदमा, तीसरा अल्लाह ताला दे हुक्म दे नाल इहदे हाथ च एक गिल्टी निकली। वो ऐसी पुरखतर कि इनकी औलाद ने इनू अपने कमरिया तो दूर दफा कर दिता। एवं 3 दिनों के विच ही मर जाता है। बदबू इस कदर ज्यादा कि पुत्र होन दफनान वास्ते तैयार नहीं। हबशी गुलाम बुलाए गए, उन्होंने कोल भी जुर्रत नहीं हुई कि उनके करीब जाके इसको दफना। गला खोदिया गया, फासले ते लंबे लंबे वासा दे नाल धरू के उस टोए दे अंदर सुटिया गया और फासले ते खलो के पत्थर सुट के इस जालिम नू दब दिता गया। गुस्ताखे रसूल दा अंजाम अल्लाह ताला ने अबू लहब नू तबाह बर्बाद कर दिता। इन्ना कफैना कल मुस्तहज़ीन। अल्लाहु अकबर। गुस्ताखी करने वाले कर दे, अल्लाह ताला उन्होंने पकड़दा। अल्लाह अकबर। कुरान का एक और मुकाम सुनो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह ताला ने नूरीना औलाद अता फरमाई। बेटिया नू ते रब लंबी जिंदगी देंदा रहा ते बच्चे, पहला बच्चा पैदा होया फौत हो गया। जदों आपदा दूसरा बेटा फौत होया ते काफिर बेईमान गुस्ताख कच्छा मारन लग पे। कह लगे यार गल सुनो, इस मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा काम ही तमाम हो गया। इनका ते नामो निशान ही हुण मिट जाना है, इनकी नस्ल ही खत्म हो गई। इनका दूसरा बेटा भी फौत हो गया। ये जड़ कट है, इनकी जनाब मफकूद जिक्र, इनका नाम लैन वाला कोई नहीं होएगा। ये मकदू नस्ल, इनकी नस्ल नू कट के रख दिता गया है। इन्हां ज़ालिमां ने गुस्ताखियां कीतियां ने। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। सोनिया इन्हां गल्लां दे पासे तू तवज्जो नहीं करनी। ये सारे तेरे नाल जो गुस्ताखियां दा मुआमिला कर रहे ने, ये एवें ही बकवास करदे ने। मेरी तरफों एहसानात दे पासे जरा तवज्जो दिल करना। मैं तेनू कौसर अता फरमाया है। नहरे जन्नत के अंदर या हौजे कौसर मुराद है। बाद ने लिखा है कि कसीर उम्मत मुराद है। इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर। सोनिया तू मेरी इबादत करदा रह ते मेरे रस्ते दे अंदर कुर्बानी करदा रह। इन्ना शानिअका हुवल अबतर। मैं रब्बुल आलमीन ऐलान कर
کر رہا وا، قادر مطلق اعلان کر رہا وا، مختار کل اعلان کر رہا وا، ہر چیز دا خالق اعلان کر رہا وا، ہر چیز دا مالک اعلان کر رہا وا۔ ایتھے آندے نے ایدا نام و نشان مٹ جائے گا، ایتھے کہندے نے اے جڑ کٹ ہے، اے بے نسل ہے، دی نسل اگے نہیں چلے گی۔ اللہ فرماندے نے سونیا میں رب رحمان اس بات دا اعلان کر رہا ہاں، سونیا رہندی دنیا تک میں تے تیرے ذکر نو جاری رکھنا ہے، میں تے تیرے نام نو بلند رکھنا ہے۔ انہاں بے وقوفاں جاہلاں نو پتہ ہی نہیں، جندہ نام رب زندہ رکھے ان دے نام نو کائنات دی کوئی طاقت ختم نہیں کر سکتی۔ کون ختم کر سکتا ہے؟ ورفعنا لک ذکرک، اللہ نے فرمایا تیرے ذکر نو، تیری سیرت نو، تیرے کردار نو، تیرے اٹھن نو، تیرے بیٹھن نو، تیرے بولن نو، تیرے انداز گفتگو نو، تیری نماز پڑھن نو، تیری سیرت، تیری زندگی دے ایک ایک لمحے دی عظمت انی لامرو کا سونیا تیری ساری زندگی دی قسم ہے میں تیرا ایک ایک رویہ قرآن دے اندر محفوظ کر دیتا ہے، تو اسوہ حسنہ میں تینوں بنا چھڑے ہے۔ سونیا اے تینے بارے نازیبہ الفاظ استعمال کرنے والے خود مٹ جان گے، تو قیامت تک تیرا نام بلند رہے گا، تیرے نام نو کائنات دی کوئی طاقت مٹا نہیں سکتی۔ کسی شاعر نے بڑی خوبصورت بات کی تھی، فرماندے نے چار چوفیر پیاں سونے دیا دمانی، چار چوفیر پیاں سونے دیا دمانی، خلق میٹھا سو شہد کر دیتا تمانی، اللہ نے آوے موقع تے میں قدم جا چمانی، ہو جائے گنہگار ات فضل غفار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، نام محمد والا کالج ٹھار دا، اندر ورفانا کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا ہی جہان نے، نبیاں جو وکھرا ایشان پایا سلطان نے، کر کر پہنچیا ویکھو اج نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا جڑا بھی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی توہین کردا ہے اس ظالم نو پتہ ہے آپ دی شان ہے کہ آپ رحمت للعالمین نے، آپ دی شان ہے آپ خاتم النبیین نے، آپ دی شان ہے آپ امام الانبیاء نے، آپ دی شان ہے کہ آپ ساڑھے دلان دی بہار نے، آپ دی شان ہے آقا تقوی دے معلم نے، آپ دی شان ہے آقا سمرات جنت دے بشیر نے، آقا دی شان ہے آقا رحمت للعالمین نے، آقا دی شان ہے آقا در یتیم نے، میرے محبوب دی عظمت ہے آقا علیہ الصلوۃ والسلام حامل قرآن
قرآن آمینہ دے لال دی شان ایوے کہ آقا کاری قرآن محبوب پیغمبر علیہ السلام دی شان ایوے کہ اللہ نے ساری کائنات جو آپ نو عظیم بنایا ہے. اور یاد رکھے فقیر دی بات دے اتے ذرا غور کر لو. اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ ساری کائنات دے اندر عظیم نے آپ دی گستاخی ایسا ناقابل معافی جرم ہے جس دی سزا صرف اور صرف موت ہے. اور یاد رکھے سانو کائنات دی ہر چیز دے نالوں زیادہ آمینہ دے لال عزیز نے صلی اللہ علیہ وسلم آپ دا ادب و احترام کرنا عزت و اکرام کرنا آپ دی تعظیم و توقیر کرنا آپ دے نال عقیدت محبت الفت رکھنا اور آپ دی حرمت دی خاطر اپنا آپ سب کچھ قربان کرنا حرمت دا دفاع کرنا ناموس تے رسالت دا پہرا دینا اے عین ایمان ہے. ایک ہی وجہ ہر غیور مسلمان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حرمت دی خاطر اپنی جان نو قربان کرنا اپنے واسطے بہت بڑی سعادت سمجھدا ہے. اور امام مالک رحمہ اللہ فرمایا کرتے سن اس امت نو زندہ رہندا حق کی کوئی نہیں جس امت دے پیغمبر نو نبی نو گالیاں دتیاں جان. اور یاد رہے عباد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی گستاخی ناقابل برداشت معاملہ ہے. اور اسی ہر غیور مسلمان اس دی آواز ہے اس دا نکارہ ہے اس دی للکار ہے مسلمان دے بچے بچے دی آواز ہے. جب تک کٹ نہ مرو نہ خواجہ یسرب کی حرمت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا. فضائے بدر پیدا کرو او حکمرانوں عالم اسلام دے حکمرانوں فضائے بدر پیدا کرو. فرشتے تمہاری نصرت کو اتر سکتے ہیں قطار اندر قطار اب بھی. اور جو انسان اپنے پیغمبر علیہ السلام دی عظمت دی خاطر سب کچھ قربان کرنے والا آپ دے نال والدین نالوں زیادہ بیوی بچہ نالوں زیادہ جائیداد دے نالوں زیادہ حتیٰ کہ جان نالوں زیادہ آپ نو عزیز سمجھنے والا مقدم سمجھنے والا محبوب سمجھنے والا سب کچھ برداشت کر سکتا ہے. حرمت رسول دی پامالی برداشت نہیں کر سکتا. اور اس بندہ ناچیز دا پیغام عالم اسلام دے حکمرانوں نو ایک مسئلہ صرف پاکستان دا نہیں بنگلہ دیش دا نہیں ایک کسی اسلامی ملک دی حد تک مسئلہ نہیں پورے عالم اسلام دا مسئلہ ہے جندہ دل کردہ ہے ظالم بدبخت دا اور میرے محبوب پیغمبر علیہ السلام دی معاذ اللہ توہین کردہ ہے آپ دی حرمت نو پامال کردہ ہے. یاد رہے OIC دا اجلاس بلایا جائے اور اس اجلاس کے اندر بدبخت عورت ہندو عورت نوپو شرمانو سزائے موت دا معاملہ اونا دی حکومت تو کروایا جائے مجبور کیتا جائے یا پھر حوال کیتا مطالبہ کیتا جائے عمل درآمد نہ ہون کی صورت دے اندر اینا ظالمہ دے خلاف اعلان جہاد کیتا جائے حکمران اعلان کرن باز ضابطہ اینا گستاخہ دا انجام ایک زمین کی خاطر مسلمانہ دی زمین چھینی جائے. اللہ دا قرآن کہندا ہے چھینن والے دے خلاف جہاد ہوئے کسے مسلمان نو نجائز قتل کیتا جائے ان دے خلاف جہاد ہوئے جڑا انسان اسلام دے اگے رکاوٹ ڈالے ان دے خلاف جہاد ہوئے اور میرے محبوب پیغمبر علیہ السلام دی توہین کیتی جائے تے بالاولا جہاد دا اعلان ہونا چاہیے. اور یاد رہے بات حرمت رسول
रसूल दी खातर जान भी कुर्बान है। मेरे महबूब अली सलातो वस्सलाम दी तौहीन इहतजाजा नाल नहीं रुकेगी, रैलियां नाल नहीं रुकेगी, मुजम्मती बयानात दे नाल नहीं रुकेगी, अक़वाम मुत्तहिदा दे अंदर करारदादा पास कराने नाल नहीं रुकेगी। याद रहे बात, तौहीन रुकेगी। तौहीन करने वाला कोई बदबख्त मर्द होए, कोई औरत होए, उसकी मरम्मत दे नाल तौहीन रुकेगी, मरम्मत दे नाल। मेरे महबूब ने मरम्मत की थी, सिद्दीक ने मरम्मत की थी, फारूक ने मरम्मत की थी, उस्मान और हैदर रिजवानुल्लाह अलैहिम अजमाइन ने मरम्मत की थी। गुस्ताखा दी मरम्मत करन दे नाल वो ते बड़े खुश ने रैलियां काट के चुप हो जाएंगे। नहीं नहीं नहीं, मैदान अमल के अंदर आने की जरूरत है। पहले यहूदी मुखालफत करता सी, गुस्ताखी करता सी, ईसाई करता सी, हुण ये मामला हिंदुस्तान तक आ गया है। ये कम बढ़ता जाएगा। 2005 के अंदर डेनमार्क उन्होंने खिलाफ सख्त एक्शन लिया जाता, ये मामला इथों तक ना पहुंचते। अगर नहीं करोगे आलम इस्लाम के हुक्मरानों, अगर गुस्ताखा दी जबान उन्होंने गुद्दी तो तुसी नहीं खिंचोगे। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान दसदा है रब नू बड़ा वल आंदा है। अगर तुसी ए काम नहीं करोगे, अल्लाह चाहे हवावां को कम ले लवे, अल्लाह चाहे किसे दूसरी मखलूक को कम ले लवे। अल्लाह अकबर। यकीन जानो कैसी मिसाल ने। मेरा एक टॉपिक नहीं, गुस्ताखे रसूल दा अंजाम एक बड़ा तवील मौजू है, बड़ा तवील मौजू है। शेर सोंगदा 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 है, गुस्ताख ते कोल गया, चीर फाड़ करके रख दिता। बढ़िया मिसाल है। टाइम हो गया, सिर्फ मैं एक पैगाम देना चाहना। एक तो टाइम दे तशरीफ लाया करो। शुरू तो अंदर जो तमहीद होती है, अगर वो बात अच्छी तरह समझ आ जाए, सारा मजमून इंसान को हिफत हो जाता है, बड़ी बात समझ आती है। तो मैं शुरू के अंदर ये बात दसी है, इस सिलसिला शुरू तो ही आ रहा है। शैतान जदों इंसान दे दिमाग को मौफ करता है, तो फिर वो हक बात को बातिल कहता है, सच्चे को झूठा कहता है। कायनात के सब तो सच्ची हस्तियां आमिना दे लाल अलैहिस्सलाम समेत दीगर अंबिया किराम ने और हर नबी की तौहीन की गई है। और अल्लाह रब्बुल आलमीन ने किसे गुस्ताख को गरक कर दिता, किसे को जलजले नाल तबाह कर दिता, किसे को हवावां दे नाल तबाह कर दिता। और इस तरह आमिना दे लाल जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुस्ताखा को कोई बदर दे अंदर काबू आ गए, और किसे को जनाब अल्लाह रब्बुल आलमीन ने जानवर रसूलुल्लाह सल्लम दी एक तौहीन करने वाला काफिर आका अलैहिस्सलाम ने फरमाया, कोई जंगली दरिंदा दे विचों जंगली कुत्तियां दे विचों अल्लाह इहदे उत्ते कोई कुत्ता मुसल्लत कर दे। अल्लाह अकबर। मेरे इंतहाई वाजिबुल एहतराम, इन्ना कफ़ैना कल मुस्तहज़ीन। अगर तुसी किरदार अदा नहीं करोगे, अल्लाह रब्बुल आलमीन अपने महबूब पैगंबर की हुरमत नमूस की हिफाजत खुद करता है। वल्लाहु यासिमुका मिनन नास। अल्लाह रब्बुल आलमीन दे कोलों दुआ है, खालिक़े कायनात सानू अपनी बीवी बच्चियां औलाद जायदाद हत्ता कि अपनी जान नालों ज्यादा आमिना दे लाल दे नाल मोहब्बत करन दी अल्लाह सानू तौफीक अता फरमाए। और यकीन जानो इस जिम्मेदारी हुक्मराना दे उत्ते कि इस चीज़ का सख्त तरीन नोटिस लैन। मजम्मती करारदादा नाल जे मसले हल होने होंगे ना, ये मामला रुक जाता, मगर ये रुकता नहीं। अपनी गैरत का सबूत थो, अल्लाह रब्बुल आलमीन जरूर बदल फरमाएगा। जे हुक्मरान कोई अपना किरदार अदा नहीं करेंगे तो अल्लाह रब्बुल आलमीन की लाठी बे आवाज है। अल्लाह अपने महबूब के गुस्ताखां खुद पकड़ेगा, जरूर पकड़ेगा, क्योंकि रब दा कुरान कहता इन्ना कफ़ैना कल मुस्तहज़ीन। अल्लाह रब्बुल आलमीन सानू इस सदमे दे अंदर अल्लाह साडे अंदर
جرت پیدا فرما دے، سارے حکمرانوں دے اندر جرت پیدا فرما دے، اسے برداشت ہر چیز کر سکنے، اپنے سونے دی توہین برداشت نہیں کر سکتے، نہیں ساتھوں برداشت ہوندی۔ اور جس جیسی ہستی رب نے کائنات دے اندر بنائی کوئی نہیں، اس نبی علیہ السلام نو ایسے ایسے الفاظ کہ میری زبان اجازت نہیں دیندی کہ میں بیان کراں، ڈنمارک دے اخبار نے جو انہاں ظالماں نے خاکے بنائے، معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ جتنے بھی گستاخ نے اللہ انہوں نے پکڑ لے، پکڑ لے میرے مالک، سانو اپنے محبوب پیغمبر علیہ السلام دی حرمت دا دفاع کرن دی توفیق عطا فرما، پیرا دین دی توفیق عطا فرما۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم وللسائر۔